محمد، اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين. اللهم صل على محمد وعلى محمد. دعا دی قبولیت واسطے صلوات پڑھو. مجلس آزادی قبولیت واسطے صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات رضيت بالله رب الاسلام دينا وبالقران كتابا ومحمد نبيا عظمت مصطفى صلوات وبالكعبة قبلا وبعليا وليا وإماما الحسن والحسين عظمة حسنين تسلوان. آج وچ کوفے دے پئی مکدی ہے تے زینب دی پے کیا سے لگی زرب امیر کو سجدے وچ تھئی کل کائنات اداس. آج وچ کوفے دے پئی مکدی ہے تے زینب دی پے کیا سے او لگی ضرب امیر کو سجدے وچ تھئی کل کائنات اسا. آج زخمی پیو کو چاہیے دین سرور دے پاک نواسے او ودا نال دیوار دے ٹکرا مارے جے کو آدن لوگ عباس. میرے مولا علی کو ضرب لگیے بی بی علیا سامنے آئیے اچھا رنہ علی سید رو کیا دے تو گھر ویچ ٹرنا ہائے وہ سکھیا کر تے ایک آسیا بچڑا دورے امتہ دین دی خاطر ہائے وہ گلیاں ویچ تے کو امت نانے دی تو آواز آیا میں کیوں ٹرسا میرے ویر نہیں کوئی تھوڑے اور جندے ویر ہوں میں نے عباس جائیں اوکو ٹورن دی کہڑی لوڑ. سیاد اچھا رنہ سیاد رو کیا دے ہوں دے آر دی ماں نبھیرا وانے آوائیں دیا ہن تنہایاں آوائیں دن وکا تبھی بادشاہاں دے ہن چند روزہ اے شایاں جیڑا یا عورتایا جی
दरख्वास्त देंगे तेरी करण ज़ियारत आया ओ ये औरत तय को पत्थर मरे सैन तेरे नाल हुसन भर जाए।